اللہ لا الہ الا ہو، اللہ دی ذات وہ ذات ہے جس کے علاوہ کوئی الہ کوئی نہیں. الہ لا معبود الا ہو. الہ کس کو آکھیا جاندا ہے؟ جس ہستی دے اندر 5 صفتاں پائیاں جان او الہ ہوندا ہے. اگر انہاں 5 دے اندروں ایک بھی صفت نہ پائی جاندی ہوئے تے او الہ نہیں ہو سکدا. الہ او ہوندا ہے السمیع، جیڑا ہر ویلے ہر ایک دی ہر جگہ دے اتے سنن والا بھی ہوئے اس نو الہ کیا جاندا ہے. تے البصیر، ہر جگہ دے اتے ویکھن والا، چاہے اندھیرے دا پردہ ہوئے، دیوار دا پردہ ہوئے، پانی دا پردہ ہوئے، کسی اور چیز دا پردہ ہوئے، رات دے اندھیرے دا پردہ ہوئے، جیڑا پردیاں دے وچوں بغیر سبب تو ویکھ لوے او الہ ہوندا ہے. تے جنوں کسی سبب دی لوڑ ہوئے او الہ نہیں ہو سکدا. تے السمیع البصیر الحلیم، تے جیڑا علم والا بھی ہوئے، جیڑا حلیم بھی ہوئے، حوصلے والا بھی ہوئے، بردبار بھی ہوئے، اس دے سامنے دشمن جیڑا ہے اس دی نافرمانی بھی کرے تے وہ آکے ٹھیک ہے ایک وقت مقرر ہے میرے کول آنے میں تینوں پوچھ لواں گا. تے الخبیر، تے خبیر بھی ہوئے، کالی رات دے اندر کالے پتھر دے اتے کالی کیڑی ٹرن والی دے پیراں دی کھسکاہٹ نوں ویکھن تے جانن تے سنن والا بھی ہوئے او الہ ہوندا ہے. تے القدیر، سوئی دے نکے دے اندروں اٹھ نو گزار لوے تے قدیر ہے او قدیر بھی ہوئے تاں الہ ہوندا ہے. یعنی کہ سنن والا بھی ہوئے بغیر سبب تو، سمیع بھی ہوئے تے البصیر، تے بصارت رکھن والا بھی ہوئے، ویکھن والا بھی ہوئے بغیر کسی سبب تو پردیاں دے وچوں، تے حلیم بھی ہوئے، خبیر بھی ہوئے، قدیر بھی ہوئے. اے 5 صفتاں جس ہستی دے اندر پائیاں جان او الہ ہوندا ہے. تے جس دے اندر انہاں 5 وچوں ایک بھی رہ جائے او الہ نہیں ہو سکدا. سارے قرآن مقدس دا خلاصہ بھی انہاں 5 صفتاں دے اندر اللہ نے رکھیا ہے. اللہ فرماتا ہے او لوگوں کائنات دے اندر کوئی نبی، کوئی ولی، کوئی غوث، کوئی قطب، کوئی ابدال، کوئی اوتاب، کوئی چھوٹا کوئی بڑا، کوئی جن، کوئی فرشتہ، کوئی دربار والا، کوئی قبر والا، کوئی جنگلی، کوئی شجری، کوئی حجری، کوئی منگلی، کوئی کوہی، کوئی موئی، کوئی انسان، کوئی جن، کوئی فرشتہ، کوئی کسی بھی مخلوق دے اندر ہو، اگر کوئی ایسی ہستی ہے جس دے اندر اے 5 صفتاں پائیاں جاندیاں ہون، جے کوئی ہے تے وکھاؤ نہ میں رب نوں میں بھی اس نو الہ من لواں. تے جے کوئی نہیں جیڑا ہر ویلے سنن والا ہوئے، جے کوئی نہیں جیڑا ہر ایک دی سنن والا ہوئے، جے کوئی نہیں سمندریاں دیاں سمندر دیاں تہواں دے وچوں ویکھن والا، جے کوئی نہیں کسے ڈبے ہوئے نو تارن والا قدیر کوئی نہیں، تے پھر من لو لا الہ الا ہو العرش العظیم. خود بھی کہنے لگا یا رسول اللہ علیہ السلام، اے اللہ دے پاک پیغمبر بڑی شجاعت ہے تواڈی، بڑا دبدبا ہے تواڈا، مگر الہ تسی بھی کوئی نہیں. تے او قوم جیڑی ہے انہاں نوں چاہیدا تے سی جس دے اندر 5 صفتاں ہون اس نوں اپنا الہ من لین، مگر انہاں نے سورج دی عبادت شروع کر دتی ہوئی ہے. یا رسول اللہ تے میں تانوں اس واسطے خبر دے رہا، اللہ دے پاک پیغمبر سلیمان علیہ السلام فرماتے قال سننظر اصدقت ام کنت من الکاذبین. او یار گلاں تے بڑیاں اچھیاں کیتیاں تو، بڑی فصاحت دے نال، بڑی بلاغت دے نال تقریر کیتی، اصدقت ام کنت من الکاذبین. قال سننظر اصدق، اچھا ہنے ویکھ لینا میں تیریاں گلاں دے اندر کوئی وزن ہے یا کوئی نہیں، میں ویکھ لینا تو اپنی جان چھڑان واسطے گلاں کر رہا ہے کہ اس دے اندر کوئی حقیقت بھی ہے. فرمایا اذهب بکتابی ھذا فالقیہ الیہم ثم تول عنهم فانظر ماذا
ترجعون۔ سلیمان علیہ السلام نے فرمایا ہدہدا اگر تیریاں گلاں سچیاں تے میں تینوں ہنے خط لکھ کے دینا تے اس اپنی کتابی لے جا اس خط نو اس ملکہ بلقیس شرجیل دی بیٹی دے کول اس دے کول لے جا تے جا کے اس نو میرا پیغام پہنچا دے۔ حضرت سلیمان علیہ السلام نے اللہ دے حکم دے نال خط لکھنا شروع کر دیتا تے سلیمان علیہ السلام نے اس خط دے اندر کچھ لکھیا تے اس ہدہد نو آکھیا اپنی چونچ دے اندر پا لائے تے لائے جا اس ملکہ بلقیس دے کمرے دے اندر لائے جا کسے نو پتہ بھی نہ چلے تے ملکہ بلقیس دے کول خط لکھ کے آ جاؤ۔